بھارت وچ جدوں تھی بی جے پی حکومت برسر اقتدار آئی ہے، بھارت کے اندر بے لگام انتہا پسنداں کو کھلم کھلی چھوٹ دے رکھی ہے، جس کو چاہن او تشدد کر کے زندگی تے محروم کر دین یا جے سری رام دے نعرے لانے دے اتے مجبور کرن، اگر نہیں لاندا تو اس کو جان دے مار دتا جاندا ہے۔ اس کے علاوہ مودی حکومت کے دور وچ مختلف مظالم لوکاں دے اتے کیتے جا رہے ہیں۔ بھارت وچ ذات پات کی بنیاد دے اتے تزلیل دا ایک اور واقعہ سامنے آیا ہے۔ ریاست مدھیہ پردیش کے ضلع دموا وچ غریب طبقے سے تعلق رکھنے والے ایک نوجوان کو ہندو برہمن دے پیر دھو کے وہ پانی پینے دے اتے مجبور کیتا گیا۔ یہ واقعہ ضلع دے علاقے ستاریا وچ پیش آیا۔ اس توہین آمیز سلوک دی ویڈیو سوشل میڈیا دے اتے وائرل ہوئی، جس کی وجہ سے لوکاں دے اندر سخت غم غصہ پایا جا رہا ہے۔ کانگریس پارٹی سن اس اقدام دی سخت الفاظ وچ مذمت کردیا ہوئے آخیا ہے کہ یہ انسانیت کی بہت بڑی تذلیل ہے اور بی جے پی دے دور وچ بھارت وچ ظلم جبر اور نسل پرستی دی بہت بڑی مثال ہے۔ اس تے نسل پرستی دی حقیقت پوری دنیا دے سامنے بے نقاب ہو رہی ہے۔ اس واقعے تھی مودی حکومت دے دور وچ ذات پات کی بنیاد دے اتے جمہوریت تے بڑے بڑے دعوے پوری دنیا دے سامنے بے نقاب ہو رہے ہیں اور ڈاکٹر بی آر امبیڈکر دے آئین دی مٹی پلید کیتی جا رہی ہے۔